بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ، ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الا تنصروا فقد نصره اللہ اذ اخرجه الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ، درود پاک سارے پڑھ لو اور پڑھو بھی بلند آواز نال۔ اللہ تو انہوں کسے شاید ہی تھوڑنا آندے، بلند آواز نال سونے پیغمبر تے درود پاک دی آواز آنی چاہی دی۔ ایک دفعہ سارے پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دی۔ اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ آج دیس خطبہ جمعہ اندر انشاءاللہ میں سونے اللہ دی، سونے پاک رب رحمان دی خاص رحمت اور توفیق اور فضل دے نال اور اپنے ماں باپ دیاں دعاواں اور اساتذہ دیاں دعاواں نال اور جڑے مخلص یار نے انہاں دی دعا نال انشاءاللہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انہاں دی سیرت دیاں ایویں چند جھلکیاں انشاءاللہ بیان کرانگا، کیونکہ اگر تفصیل نال بیان کیتا جائے ہو سکتا ہے کہ 2 3 4 جمعے مسلسلیں اس مضمون دے پڑھائے جان اللہ دی رحمت نال، کیونکہ اللہ دے سونے پیغمبر دے پہلے صحابی سن اور نبی پاک دے نال اینا وقت بہت زیادہ گزارے ہیں، اس واسطے اینا دی سیرت بہت ہی اگر بیان کی دی جائیں تو کم از کم 3 4 جمعے لگ سکتے ہیں، لیکن میں ایویں بڑے اختصار دے نال ایویں چند جھلکیاں حضرت ابو بکر صدیق دی سیرت دیاں اور وفات دی ایویں چند جھلکی بیان کرانگا، کیونکہ آج او دینے 22 جمادی ثانی اے او دینے جس دن حضرت ابو بکر صدیق دا جنازہ اٹھئے اس واسطے
بڑی توجہ نال بڑے دھیان نال اللہ دے رسول دی گل سننی اے یارے گار حضرت ابو بکر صدیق انہاں دا جڑا صحیح نام سی نا انہاں دا نام سی یعنی کلمہ پڑھن تو پہلے انہاں دا نام سی عبدالکعبہ اور کلمہ پڑھن تو بعد انہاں دا نام عبداللہ رکھیا گیا اور کنیت انہاں دی کنیت ہے سی ابو بکر اور لقب مل گیا صدیق اور اپنی کنیت اور لقب دے نال انہاں دا نام مشہور ہو گیا انہاں دے ابو دا نام سی عثمان بن عامر لیکن انہاں دی کنیت ابو قحافہ اور وہ اسے کنیت دی وجہ کر کے ابو قحافہ دے نام تو مشہور ہو گئے اور بنو تمیم قبیلے نال تعلق اور ستمی پیڑی جے جاگے نا میرے بلے ذرا ویکھ دے جانا ستمی پیڑی جے ادھروں سونے نبی دی پیڑی چل دی بھی ادھروں حضرت ابو بکر صدیق دی یعنی ستمی پیڑی جے جاگے نا کڑی آپس چے مل گئی اینا یاران دی ستمی پیڑی جے جاگے کڑیاں ملیاں نے این دا نام حضرت ابو بکر صدیق جنہ سب تو پہلے بغیر تحقیق کیتے ہیں بغیر تصدیق کیتے ہیں بغیر سوچیاں سمجھے ہیں جنہیں کیا سی لا الہ الا اللہ محمد رسول اللہ جنہیں پوچھیا بھی نہیں کسے کو تحقیق نہیں کیتی کلمہ پڑھا کے نام پڑھا حضرت جی اے او یاری جنہیں بغیر تحقیق دے کلمہ پڑھیا اندہ نائے حضرت ابو بکر صدیق ایک باری قید رضی اللہ تعالی عنہ ایک کون ابو بکر جن دے بارے قرآن آندے اللہ پاک فرمان دینے واللزیم جاء بصدق وصدق بہم اللہ پاک فرمان دینے میرے لاڈلے پیغمبر میرے شہزادے پیغمبر میرے سونے پیغمبر میرے مٹھڑے پیغمبر جناب محمد درود پاک دی آواز آ جائیں شام کوٹیا درو دیوار گونجانے چاہی دینے درود پاک دے نال جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے نبی آپ سرکار دا پہلا یار انہیں کلمہ پڑھیا نبی پاک دے یار بن گئے نا مصیبتاں بھی آئیاں پریشانیاں بھی آئیاں لیکن سونے دا ساتھ نہیں چھڑیا اندہ نام ابو بکر صدیق جن نے سرکار دا ساتھ نہیں چھڑیا مارا بھی پئیاں حضرت صاحب مارا بھی پئیاں تانے بھی مارے گئے نا اندے راہ بھی روکے گئے نا پریشانیاں بھی آئیاں پر آکھیا نانا ان یار دا کلمہ پڑھ لیا ان جانتے جا سکتی اپنے یار دا ساتھ نہیں چھڑ سکتا نا او بھی ٹائم آئے نا اللہ دے پاک پیغمبر دوواں جہاناں دے سردار اللہ دا پیغام آیا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی اللہ پاک فرماندے نے جبریل جائیں نا آج میرے یاروں تے لے کے آنا اور سوتے رہنا صدیق فاروق ہوری اور جبریل جانا کہوریم تو فلکانتے آجان چوپ کر کے اور ستے رہن صدیق فاروق کہوریم تو فلکانتے آجان چوپ کر کے اور جبریل بورا کرتے چڑک جا میرے یادوں لیا بورا کرتے چڑک لے
محل سراغ اکسانو سجا جام چپ کر کے اوے اکسا دے وچنے نشان گئی اوے جو بنائے میں تیرے ویکھن لئی مون چاک چاک ویکھن سارے نبی دو رکعتاں پڑھا جا چپ کر کے آپ سرکار راتوں رات ایک قرآن آندہ لیلن مصدر آگئے مصدر دا معنی ہوندہ لیلن اے مصدر دا سیگا اے تے میں نہ پڑھیا نہیں تو انو دسن دی کوئی لوڑ نہیں کسے مولوی صاحب نو دسن دی کوئی لوڑ نہیں میں آپ آنا نہیں پڑھیا اوے پڑھے ہو تسی بھی سن لو اوے پڑھنے دا تو مان کرینا اوے پڑھنے دا تو مان کرینا ناکھی میں پڑھے او جبار کہار صداوے متا روڑ دے وے دودھ کڑے او جبار کہار صداوے متا روڑ دے وے دودھ کڑے میں تے اجملہ جس ٹائم سوچنا اللہ دی قسمیں ٹھنڈ پہ جاندی اور تیری اوٹ پانا خدایا اور تیری اوٹ پانا خدایا اور نہیں کچھ سوچدا جس دیوے نو آپ تو بالے قد کسے تھی پوچھدا حضرت جی سن لو لیلان اے مصدر دا سکھ ایندہ میں نہ ہے بھی ساری رات نہیں رات دا کچھ حصہ کچھ ٹکڑا آپ ستا سمانہ دی سیر کر کے نا رات دے کچھ حصے جے واپس بھی آگئے اللہ اور اگلی گل سن لو ابو جال متھے لگ گیا بے ایمان آپ فرمان لگیں ابو جال میں راتوں رات نا جنت دی سیر کر رہا ہیں جنم دے حالات بھی ویکھایا انہیں کو مزاق اڑایا لو جی اے بھی کدی ہو سکتا ہے بھی رات عشاء دی ایتھے پڑھی ہو صبح آکے پھر ایتھے پڑھ لی ہو راتوں رات چلا بھی گئے ہیں واپس بھی آگئے ہیں سیر بھی کر رہے ہیں اور او بے ایمان ابو جال سدھا گیا حضرت ابو بکر صدیق دے بوے دے انہیں سویر جا کے بوا چل کھڑکایا ابو بکر ذرا باہر دے آئے نا ہاں کی آنا ہے آندہ ہے ایک بندہ جو آکھیں ایک جو بندہ آکھے میں راتوں رات ستا آسمانہ دے گیا سیر کر آیا راتوں رات واپس بھی آگیا تے عقل مندی ہوں من لیں گا آکھیا ابو جال دس آکھیا کنے آندہ کنے آکھنا تیرا بیلی آندہ پھردہ تیرا بیلی آندہ پھردہ ہائے ہائے اوہ بیلی ہون تے اے جی ہون اوہ یار ہون تے اے جی ہون اوہ سونے نبی کول نہیں ایتھے حضرت صاحب اے یہ یار ہون منہ تے حضرت صاحب نہیں اور سرکار دے منہ تے نہیں آکھیا نبی پاک دے بلکہ نبی پاک کول نہیں کنڈیوں اولے ابو جال کنے آکھیا آندہ تیرے یار آکھیا نبی پاک آکھیا آکھیا چالے بدبختہ زبان بند کر لے میرے یار دے بارے بکواس نہ کری جے انہیں آکھیا جے میرے یار آکھیا جے میرے یار آکھیا جے میرے یار آکھیا اللہ دی قسم سچ آکھیا انہیں صحیح آکھیا تو تے رات دی گل کرنا بھی ہے رات دے کئی گھنٹے منو اللہ دی غیرت دی قسمیں منو محمد تے رب دی قسمیں منو کعبۃ اللہ تے رب دی قسمیں جے میرا یار آکھے میں ایک لمحے چے ستے آسمان ویکھ کے آ گیا میں او بھی مان لانگا حضرت صاحب انہیں اے آکھیا اللہ نے کہہ دیتا والذین جاء بالصدق وصدق بھی سونیام اے تیرا یار ایسا یار ہے میں دے دل تے کیمرہ مارے ہے سونیام ایسا تیرا یار ہے آئی تو بعد اللہ اندہ لقب صدیق رکھ دیتا جائے گا اللہ سانوں بھی یہ یار دے وے اچھی آمین آکھو بیلی چنگے بنایا کرو چنگے یار چنگا ہوئے نا تے بڑیا قسمیں انسان دی زندگی سوکھی ہو جاندی ویسے ہوندہ جو رب کردہ نا وہ تو ہوئے ہی نہیں لیکن یار چنگا حضرت جی
ਜੇ ਗੁਜ਼ਾਰੇਗਾਰ ਆਂਦੇ ਅੱਛਾ ਯਾਰ ਵੇਖ ਲੈ ਹੋਵੇ ਮੇਰਾ ਬੇਲੀ ਤੇ ਵੇਲਾ ਉਹਨੇ ਗੱਲ ਮਾੜੀ ਕੀਤੀ ਮੇਰੀ ਫੜ ਕੇ ਉਹਨੇ ਬੇਇੱਜ਼ਤੀ ਕਰਾ ਛੱਡੀ, ਇਹ ਨਹੀਂ ਆਖਿਆ। ਯਾਰ ਵੇਖ ਲੈ ਅਬੂ ਜਾਲ ਹੁਣ ਤੂੰ ਬੜਾ ਮਾਲ ਹੈ ਵੇਲਾ ਮੈਂ ਕੀ ਕਰ, ਹੁਣ ਮੈਂ ਦੱਸ ਮੈਂ ਕੀ ਕਰ ਸਕਣਾ, ਹੈ ਤੇ ਮੇਰਾ ਨਬੀ ਨਾ, ਪਰ ਵੇਲਾ ਗੱਲ ਮਾੜੀ ਕੀਤੀ, ਲਚਕ ਦਿੱਤੀ, ਅੱਧੇ ਬੋਲਿਓ ਲਚਕ ਦਿੱਤੀ। ਉਹਨੇ ਕਹਾ ਚੱਲ ਪਰਾਓ ਮੇਰੇ ਯਾਰ ਦੀ ਗੱਲ ਕਰਨ। ਉਸੇ ਟਾਈਮ ਕੁਰਾਨ ਆ ਗਿਆ, वल्लज़ी जा बिस्सिद्क़ि व सद्दक़ बिही उलाइका हुमुल मुत्तक़ून। 13 साल बाद नबी पाक नूं हुक्म आ गया, लाडले पैगंबर मक्के नूं अलविदा कर दियो, यसरब चले जाओ। यारेगार दे करे गए, जा दरवाजा खड़काया, यारेगार हजरत अबू बकर सिद्दीक रजी अल्लाह बोलो रजी अल्लाह ताला अन्हु बाहर आए। वेख्या नबी पाक दरवाजे ते खड़े ने, खुशी नाल अखां च पानियां लग पैन, इन्ना चा चढ़िया मेरे दरवाजे ते मेरा यार मुहम्मद। दरूद पाक पढ़ लो, सारे पढ़ लो, उच्ची पढ़ लो। नबी सलाम आए ने, अल्लाह साडी तरफों लखां नहीं करोड़ां अरबां खरबां रेत दे ज़रात नालों दरूदो सलाम दियां बारिशां होन। अल्लाह साडी तरफों अपने यार ते बेहिसाब दरूदो सलाम पहुंचा दे। यारेगार नूं नबी पाक फरमान लगे, ओए अबू बकर आपा इत्थों निकलना है। उन्हें आख्या ठीक है अबू बकर अज रात निकलना है। उन्हें आख्या ठीक है अबू बकर जी अल्लाह दे पैने तुसां दोवां ही जाना है। आख्या ठीक है अबू बकर किसी अगे नाम भी नहीं हो लेना। उन्हें आख्या ठीक है हजरत जी सुन लो आए यार। उन्हें आख्या ठीक है, आख्या जाना है। उन्हें आख्या ठीक है, आख्या रात जाना है। उन्हें आख्या ठीक है, उन्हें आख्या कल्याण जाना है। उन्हें आख्या ठीक है, उन्हें क्या किसी को दसना भी नहीं। उन्हें आख्या ठीक है। हजरत साहब दोवें यार निकल पैना। अल्लाह दा कुरान आंदा है, आ कुरान च लिखे है अल्लाह दा कुरान कर जाके पढ़ लेना। इल्ला तंसुरूहु फक़द नसरहुल्लाह। अल्लाह पाक फरमाते ने इज़ा खरजहुल्लज़ीना कफ़रू सानिय स्नैन इज़ हुमा फिल गार इज़ यक़ूलु लिसाहिबिही ला तहज़न। ए दोवें यार अन करके गारे सौर वाले चढ़ पैना। गारे सौर वाले यारे गार भी नाल ने ते राजे जांदे मेरे सोने नबी दे पैरों चों खून निकल पिया ना। यारे गार कहन लगे आंदे ने सोने इस तो अगे मैं नहीं जाना। आ फरमान लगे ओए अबू बकर यारां दे नाल यार बेवफाइयां नहीं करदे। अबू बकर अल्लाह ने आख्या तेरा यार इत्थे आके कह लग पे मैं नहीं जाना। आख्या सोने जावांगा जरूर पर एक शर्त नाल जावांगा। आख्या अबू बकर ओ केड़ी शर्त? आंदे ने सोने मैं जाना ऐ तुहाडे पैरों चों खून सिमदा पिया है, मैथों बर्दाश्त नहीं पिया हुंदा। मैं जाना तुसी मेरे मोढियां ते सवार हो जाओ। हजरत जी ए यार कैसा है हजरत साहब आपदे यार नूं मोढियां ते बिठा के ओ गारे सौर दी फाड़ी ते चढ़ गया। कहन लगे सोने इत्थे ठहर जाओ ना, मैं अंदर चाती मार के आना, गार साफ कर के आना। हाय हाय अबू बकर तेरी शान दे क्या कहने। ओ आपदे यार नूं कैसा गल आखी। आंदे ने सोने मत कोई कीड़ा मकोड़ा होवे मेरे कोलों भी बर्दाश्त कोई नहीं। इत्थे बाहर ठहरो मैं होने आ रहा। अंदर गार च गए ना आपदा साफा लाया, इनू पाड़ के टाकियां बना के
غار دے اندر جننے سوراخ سن اونا جے ٹاکیاں دیتیاں منہ بند کر دیتے حضرت صاحب اس تو بعد ایک سوراخ باقی رہ گیا او کپڑا ختم ہو گیا آکھیا سونے نبی جی آ جاؤ اہلان سہلن مرحبا اندر تشریف لے آؤ ساڑھے نبی غار جے آئے جڑا سوراخ باقی رہ گیا سی اون دے ہوتے اڈی رکھی پیر دی چونکڑی مار کے بہ گئے سونے نبی جی آ جاؤ سرکار آپ دے یار دی گودی چے اپنا سر رکھے تے میرے نبی لیٹ گئے حضرت ابو بکر صدیق کہن لگے آج میرے دل دی خواہش وہ پوری ہو گئی اللہ کولوں دو دعاواں منگیاں سی اللہ میریاں دو خواہشاں نے میری پہلی خواہش ہے کیڑا ٹائم ہوئے اللہ کیڑا وقت ہوئے النظروں الہ وجہ رسول اللہ میری پہلی خواہش ہے النظروں الہ وجہ رسول اللہ النظروں الہ وجہ رسول اللہ پہلی میری خواہش ہے کہ چہرہ تو آڈاؤے سونے نبی جی نظرہ میریاں ہوں میں ویندہ رہاں تے تھکانا دوسری میری خواہش ہے بیٹی میری ہوئے تے بیوی تو آڈی بن جائے اللہ نے دوویں خواہشوں پوریاں فرما دیتیاں نبی پاک دیں چہرہ پاغنوں تک دے پہنے تے نالے کہہ رہے ہونگے دل نبی دے پیار کو لوں رج دائی نہیں ہولی جی کہہ دیو سبحان اللہ نالے چہرہ پاک النظر الہ وجہ رسول اللہ ایندہ ترجمہ دل نبی دے پیار کو لوں رج دائی نہیں سونا مینو سونا اے ہو جیا جگ وچ لب دائی نہیں اوے صدیق سچا یار وچ ریا نال غار صدیق سچا یار وچ ریا نال غار کالا ناگ مارے ڈانگ اڈی جگ دائی نہیں دل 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 یارے غار کہہ رہے دل نبی دے پیار کولوں رج دائی نہیں تھلوں ایک کالا نکلیا کالے منہ والا میرے والے ویکھو کالے ڈانگ والا کالی تون والا کالیاں اکھاں والا کالا نکلیا بےمان اینوں برداشت نہ ہویا کہ دوویں یار کٹھے بیٹھے ایندے کولوں برداشت نہ ہویا اینے تھلوں ڈنگ چل ماریا حضرت ابو بکر صدیق دی اکھاں تے پانی ڈگیا سونے پیغمبر دے مکھڑائے پاک تے اے او مکھڑا جندے بارے قرآن آندے قد نارا تکلو باوجہ کا فی السما قد نارا تکلو باوجہ کا فی السما اوے سونیا تیرا سونا چہرہ آسمان تے میں چاہتیاں مار مار کے پیاوینا مکھڑے تے آنسو ڈگے یار بیدار ہوئیں اوے جگری یار رو کیوں پہ آندھنے سونیا ساپ نے ڈنگ مار لیے آنکھیں ابو بکر اڈی قریب کر سرکار لوبے دان لایا اللہ نے ساپ دا زہری ختم فرما دیتا ہے حضرت جی سن لو کون یارے گار اے قرآن پہ آندہ ہے قرآن چا لکھی ہے اے قرآن چا اِذْ یَقُولُ لِصَاحِبِهِ لَا تَحْزَنْ اے دو بیٹھے سن تے دوواں دے نال تیسرا اللہ سی ساڑھے نال کون ہے کہ تسی آکھو سارے آکھو بھی اللہ ساڑھے نال کون ہے میرے نال کون نے شام کو ڈالے فون پہ بول پو میرے نال کون نے شام کو ڈالے سارا نال کون ہے اللہ سب دے نال اللہ
جدوں بھی آکھنا اللہ میرے نال ہے۔ اللہ کندے نال ہے؟ سب دے نال ہے۔ بولو اللہ کندے نال ہے؟ اللہ سب دے نال۔ آکیا سونے دو تسی سو جس ٹائم تیرے یار نے آکیا سی سونے او کافر آئے، او کافر تسی او تو آکیا سی نا لا تحزن ان اللہ معنا، ابو بکر گھبرانا ساڈا اللہ ساڈے نال ہے۔ کہہ دیو سبحان اللہ۔ اللہ تو ساڈا بھی حامی و ناصر بن جا۔ حسبی اللہ و نعم الوکیل، حسبنا اللہ و نعم الوکیل، نعم المولا و نعم النصیر۔ اللہ ساڈا تو ہی، اللہ ساڈا اج بھی تو ہیں، اللہ ساڈا کل بھی تو ہیں، اللہ ساڈا قبر چ بھی تسی ہو گے، اللہ ساڈے محشر دے میدان چ بھی تسی حامی و ناصر بن جانا۔ اللہ اسی گنہگاراں، اللہ تیرے رحمت تو بغیر تے اسی آپ دے آپ ساہ نہیں لے سکدے، اللہ ساڈے حال تے رحم فرما دے۔ ایک باری اچھی آمین کہہ چھڈو۔ نبی علیہ السلام کون یارے غار بدر دے میدان سرکار آکھیا پیرا میرا کون دے گا، کون پیرا دے گا، پہرا میرا کون دے گا۔ میدان جہاد تے یارے غار نے سینے تے ہاتھ ماریا، آکیا سونیا تو اڈا پہرے دار ابو بکر صدیق۔ آپ جدھر سے گزرے پتھر بول پڑے، آپ جدھر سے گزرے پتھر بول پڑے، مٹھی میں بوجھال کے کنکر بول پڑے۔ سارے بولو آپ جدھر سے گزرے پتھر بول پڑے، مٹھی میں بوجھال کے کنکر بول پڑے۔ پہرا دے گا کون لڑائی میں، آقا میں صدیق اکبر بول پڑے، آقا میں صدیق اکبر بول پڑے۔ آپ جدھر سے گزرے پتھر بول پڑے، مٹھی میں بوجھال کے کنکر بول پڑے۔ داخل ہوئے جب دونوں یار غار میں، مکڑی نے تن دیا جالا کبوتر بول پڑے، مکڑی نے تن دیا جالا کبوتر بول پڑے۔ آپ جدھر سے گزرے پتھر بول پڑے، مٹھی میں بوجھال کے کنکر بول پڑے۔ غور کرنا، آپ جدھر سے گزرے پتھر بول پڑے، مرحب کے جب کر دیے سر کے دو ٹکڑے، میں ہوں اللہ کا شیر حیدر بول پڑے، میں ہوں اللہ کا شیر حیدر بول پڑے، میں ہوں اللہ کا شیر حیدر بول پڑے، مٹھی میں بوجھال کے کنکر بول پڑے۔ نبی پاک دا پیرا دیتا تے یارے غار نے، ہائے بندہ بلا کنوں پیرے تے بلاندہ کندے ہوتے، سارے بولو کندے ہوتے، اعتماد ہوئے حضرت صاحب۔ اللہ بندہ جندے تے کنا اعتماد ہوئے نا، بندہ ٹیڑ دی گل بھی اوندے کی کرد ہے، ہن اگوں اوندی قسمت دے بھی او گل نو سنبھال لوے یا ہوا چے اڑا دے وے، اگوں اوندی قسمت دے۔ لیکن جرا بندہ کندے تے اعتماد ہوئے نا، اعتماد بندہ ٹیڑ دی گل بھی بولو اوندے اگے، بندہ ہر گل انہوں ہی دس دے ہر گل بندہ
اس واسطے کوئی بندہ گل کر دے نا آپ دی خاص آپ دے یار دی گل پھر اندر سنبھالیا کرو. کئی بندے نہیں سماندے اندر آندی گل سنی تے ادھر آندی سنی تے آندی سنی تے این پھلا دیتی. ایویں اللہ ناراض ہوتا ہے. اور سن لو دھیان نبی علیہ السلام دنیا فانی تو جان لگے نے. یار غار رضی اللہ تعالیٰ عنہ اینا دا کار مدینے تو تھوڑا جا باہر دوڑ لائی نا مدینے آئے. حضرت صاحب خلافت دا بہت اینا دے کندیاں تے آ چکے ہیں. خلیفہ اول حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ایک خلیفہ بن گئے. حضرت جی خلیفہ بنن تو پہلا حضرت ابو بکر نے ویکھیا ذرا میرے والے ویکھنا اے گلاں سن لو دھیان دے نال. دو چار ساتھی اور کونے چے بیٹھے نے گلاں نکیاں نکیاں کنا چے کر دے پیانے. 10-15 ادھر بیٹھے نے 10-12 ادھر بیٹھے کی گلاں باتاں ہو رہیاں نے اور کہن لگے انصاراں وچوں حکمران بنے گا اور کہہ رہے ہیں مہاجراں وچوں حکمران بنے گا. قریب سی کے اختلاف پہ جاندہ جھگڑا پہ جاندہ. حضرت صاحب کتھوں لب کے لے آواں ایڈے وڈے حوصلے والا کتھوں لب کے لے آواں. جے تسی میرے والے ویکھو میں یار دا حوصلہ دسن لگا. روندے روندے اکھاں جے پانی آندے پینے ممبر تے چڑھ گئے نا آکھن لگے مدینے والیو سن لو لڑائی نہیں پانی میری وجہ کر کے جھگڑا نہیں پانا میری وجہ کر کے اختلاف نہیں پہنے چاہیے اختلاف کو بچیا کر. حضرت صاحب تیری شاید دا اختلاف پیندہ ہوئے نا فتنہ پیندہ ہوئے قرآن آندہ بندہ مار دیو او گناہ کارٹے فتنہ پانا اے بڑا گناہ ہے. قرآن آندہ دربار نو جا کے متھا ٹیک لو اے گناہ تھوڑا ہے لیکن فتنہ پا دینا آپ بچے گروہ بنا دینا اے گناہ وڈا ہے. لوہاں دے دنہ ویچ ایمی اشکال پا دینا اے گناہ زیادہ وڈا ہے. حضرت صاحب فتنے نہ پایا کر بچیا کر. حضرت صاحب یارے گار ممبر تے آئے نا آکے کہن لگے اوے میرے والے ویکھیا جے شام کوٹیوں انکر کے صحابہ والے ویکھیا کہن لگے مدینے والیوں حال ابو بکر صدیق دیں حال پہلے زخم نہیں پہ پریچے حال تے میں نواب دے یار دیاں جدائیاں والے زخم او بڑے تادے نہیں اوے مدینے والیوں اے عمر بیٹھا ہے ان دے بارے میں سرکار کو کئی بارہ سنے ہیں. نبی پاک آکھے ہے میرے تو بعد لو کانا بادی نبی لگانا عمر میرے تو بعد نبوتی گنجائش ہوندی اے میرا عمر بن جاندہ. اوے مدینے والیو میں پہلا مشورہ دینا اے خلافت عمر دے موڈیاں تے رکھی جائے نا کیونکہ نبی پاک آپ کہہ گئے میرے تو بعد حق میرے عمر دائے نبی ہون دا حاکم دیں انہوں خلیفہ بنایا جائے. اوے مدینے آلیو اے بھی میں سرکار کو آپ سنیں سرکار آکھی ہیں میرا ابو بیدہ اے میری امت آمین بندہ میں چاہنا اینا دے درمیان جم قرآن دادی کر لو جندہ نہ نکل آوے انہوں حکمران بنا دیو میری پر ان جھگڑا نہیں پہنا چاہیے. حضرت صاحب حضرت صاحب اے او ابو بکر جنہوں سرکار آکھے ہے اوے میرے ابو بکر نو کچھ نہ کیا جے اندے کلو کوئی کمی بھی ہو جائے تے میری پروں چھڑ دیا جے اندے کلو کوئی نکی موٹی گل بھی نکل جائے نا اندی پروں انہوں میری پروں چھڑ دیا جے. حضرت صاحب نبی پاک کہہ گئے ابو بکر مسلح تے کھو جام اللہ میں نو آندے پہلے سونے نبی جی ابو بکر نو کہو جم
جماعت کرائیں ابو بکر تیرے تو علاوہ میرے تو بعد مسلے تے کوئی اور بندہ نہ اللہ برداشت کر دائے نہ جبریل تے نہ ہی میں کرنا یہ نشان والا عمر یہ نشان والا ابو بکر اور سن لو اے شلوار یہ حکم آ گیا گٹیاں تو اونچی کر لو یارے گار باروں آئے نا اندی شلوار تھلے آندی پئی رو پہ آکھیا سونے میرا پیٹ باہر نکل آیا ہے میں تے بند بڑھنا تے تھلے آ جاندے سرکار آکھیا ابو بکر رونا اللہ نے تینوں معاف کر دیتا ہے جتھے تیری شلوار چادر جائے اللہ تینوں اڈوانا سی معاف فرما دیتا ہے حضرت جی اوے ابو بکر جنوں سرکار آکھی ہیں اوے لوگوں سن لو اے میرا ابو بکر جس ٹائم محشر دے میدان چ آئے گا حضرت جی میرے والے ویکھو جنت دے اٹھے بوے ہی بول پین گے جنت دے اٹھے بوے ہی بول پین گے ابو بکر جی ادھر پیر رکھی ابو بکر ادھر پیر پائیں ایندانا ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ ذرا میرے والے ویکھنا ہن جو میں دسن لگا یہ نشان والا ہے یہ عظمت والے صحابی حضرت صاحب تاوی جھگڑا پہ گیا اختلاف پہ گیا اسی کس چیز تو گھبرائیے اسی کو صحابہ تو قیمتی ہیں کس چیز دی ٹینشن بندہ لوے کیا اسی صحابہ تو قیمتی ہیں انہوں وے کے جنت دے اٹھے بوے بولنے نے ان دے بارے جھگڑا پیا لو جی اور انصار حکمران بناؤ لو جی تسی گل نہیں سمجھے حضرت جی اینا عظیم انسان نبیاں تو بعد درجہ تے اوندا نا ابو بکر صدیق کیوں بھی اختلاف کیوں پیا پھر کیوں اختلاف پیا کو دس سکتا ہے میں دساں اختلاف کیوں پیا حضرت جی سارے بندے کوئی بندہ خوش نہیں کر سکتا میں کہاں بھی سارے میرے تے خوش نے کدی سوچنا بھی نہ ہی کدی میں سوچیا کہ سارے شام میرے نعرے پہ مار دینے نہ ہی سوچیا تے نہ ہی قیامت تک سوچاں گا جتھے یار عمر نا اوتھے مخالف بھی ہوندے نے حضرت صاحب جتھے حمیدی ہونا اوتھے دشمن بھی سامنے صفا جے بیٹھ حضرت صاحب انظام قدرت حضرت صاحب سونے نبی نے واز کی تھی سکا چاچا اٹھ کے منہ تے چاڑ مار دیندہ ہے انظام قدرت حضرت صاحب آکھیا نہیں جناب فاروق اعظم اٹھے جلدی نالی ہاں بھائی کون بول دائی تھے سن لو تیان نال نبی پاکتوں بعد خلافت دا حق کے تے ابو بکر صدیق دے رضی اللہ تعالیٰ عنہ ابو بکر صدیق روندے روندے مینوں تے میں لگ دے نبی پاک دے زخم تازہ ہو رہے ہونگے روندے روندے ممبر تے بہ گئے اکھاں چوں پانی صاف کر دے پینے فاروق اعظم دا کلیجہ پھٹ گیا ہوئے گا یا نو ویکیں کہ ابو بکر صدیق رو پینے اٹھے جلدی نال کہہ لگے حضرت ہاتھ اگے کرنا یارگار نے ہاتھ پھیلایا جلدی نال ہی بیعت کی تھی اس تو بعد حضرت عثمان اٹھے اونا بیعت کی تھی شیر خدا اٹھے اونا بیعت کی تھی سونے پیغمبر تو بعد خلافت دا بوجھ یارگار دے موڈیاں تے آگئی ہے اور کون ابو بکر جن نے 2.25 سال خلافتاں کیتیاں مسالی خلافتاں کیتیاں خلافت دے بوجھ اینا دے موڈیاں تے آگئے حضرت جی ہوندرہ سوندہ جائیں تیان دے نال ایک کون ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ایک دن ان کر کے بار جنگل چے گئے ایک درخت ویکھیا ایک چڑی ان کر کے پر ہلان دی پئیے
اے جویں پرندے خوشی وچ آ کے ائی پرندے پر چھنکاردے نے اے چڑیا اپنے پر ہلاندی پئی اے یارے غار نے ویکھیا او چڑیا والے تے ویکھ کے رو پے آندے نے او چڑیے تو کنی نصیباں والی اے اوے تو مر جانا ہے اللہ دے سامنے تو حساب تے نہیں دینا اوے ابو بکر تو اللہ دے سامنے حساب دینا ہے اللہ دے سامنے کھڑیاں ہونا ہے حضرت جی ایڈا وڈا عظیم انسان ہے اللہ پاک دے سامنے کھڑا ہون تو ڈری جاندہ ہے فَسَوْفَ يُحَاسَبُ حِسَابًا يَسِيرًا اللہ نے جندے کلوں پوچھ لیا ہاں بھی مولوی کھڑا ہو جا ہاں بھی حاجی کھڑا ہو جا ہاں بھی نمازی کھڑا ہو جا ہاں بھی سخیہ کھڑا ہو جا اے منو جواب تے دینا حضرت صاحب اللہ جندے کلوں پوچھ بھی لیا نا وہ بندہ ہلاک ہو جائے گا وہ بندہ برباد ہو جائے گا حضرت صاحب رب نے ایک وارامی پوچھ لیا حضرت جی قابو آ جاؤں گے اللہ کو اے دعا مانگ اللہ پوچھی نا اللہ بغیر حساب دے جنتا دے دیں اے کون یارے گارے ادھی رات دا ٹائم مدینہ شہر ادھی رات دا ٹائم اللہ اے جن آئے نے اللہ میری درد دل نال دعائی میرے مالکا سب لو مکہ مدینہ وخا دیں اللہ چھیتی وخا دے اللہ بار بار وخا دے اللہ اے جننے بھی ایتھے آئے بیٹھنے مولا اللہ اس رمضان جے مکہ مدینہ وخا دے ادھی رات دا ٹائم حضرت عثمان دا دروازہ کھڑ کے آ یارے گار ادھی رات ویلے حضرت عثمان دے بوے تے جا کے دروازہ پہ کھڑکان دے نے اور شام کوٹیا اکھاں میرے والے چوکی سن پھر یارے غار کون سن دروازہ کھڑکایا حضرت عثمان گنی اندروں باہر آئے آکھیا عثمان پیارے آ دو چار گلاں کرنیاں جانا اور شام کوٹیا اے میں کندی گل سنا رہے ہیں جندے بارے قرآن آندہ واللزی جا اب صدق صدق وصدق بہم اکھاں جے پانی آ گئے آکھیا عثمان یار میں دو چار گلاں کرنیاں جانا اندر کمرے جے بہ گئے حضرت ابو بکر صدیق دیاں اکھاں جے ترپ ترپ آنسو جاری ہو گئے نا حضرت عثمان بھی رو پینا آندنے یارے گار انہاں کیوں پیرون دیو ادھی رات دا ٹائمنگ خیر تے ہے وے اینا کیوں روندے پیجے یارے غار کہن لگے عثمان اوے پیارے عثمان اوے لاڈلے عثمان اوے نبی جی دے دورے داماد عثمان اوے جنتی عثمان اوے پیارے عثمان اوے سخی عثمان میں تاں کر کے رو رہے ہیں رات دے ٹائم آیا کوئی ویخ بھی نہ لوے عثمان جی سن لو 4-5 دن تو منو رات نو نندرانی پیان دیاں رات نو میں سوندا نہیں میں ساری رات ہی رونا میں اتنا پریشان رات نو نیندر نہیں آندی حضرت عثمان نے اکھاں چکیاں ان کر کے آنسواں دیاں پریاں یارے غار والے اکھاں چکیاں ہائے ابو بکر جی تواڈا یار عثمان زندہ ہوئے تے تسی کیوں پریشان ہو حکم تے کرو نا خیر تے ہے وے اللہ یار دیں تے انج دے یار دیں اللہ تینوں تیری طاقت دا واسطہ اللہ اللہ یار دیں تے مخلص دیں اللہ ڈگ مارن والے نہ ہوں اللہ دھوکے دین والے نہ ہون اللہ یارون تے حضرت عثمان ورگے ہون اللہ بیلی ہون حضرت ابو بکر صدیق ورگے ہون ان کر کے حضرت ابو بکر نے ہاتھ کانتے رکھیا آکھیا عثمان لاڈ لیا منو خبر آئی منو اطلاع پہنچی میں سروے کرا چکے ہم مدینہ پاک اندر 8 یا 9 کھار ایسے نے جنہ دے چلیاں چی آگی نہیں بھی بلدی
عثمان جی رات نو مینوں نیندراں نہیں پیاں دیاں اللہ نے جے پوچھ لیا ابو بکر میرے یار دے جان تو بعد میرے یار دے جان تو بعد میرے سونے دے شہر مدینے چ بندے بھوکے سوتے نے اللہ نو میں کی جواب دیاں گا جے سونے نبی پوچھ لیا ابو بکر میرے مدینے چ میرے امتی بھوکے سوتے نے میں سونے نبی نو کی منہ وکھاواں گا حضرت عثمان دی اکھاں تے وترے پترے پر آنسو جاری ہو گئے آکھیا حضرت جی اوے امیر المومنین جی تساں 5-6 دن کیوں لگا دیتے مینوں پہلے آ کے دسنا سی اے گل سنن والی جی حضرت ابو بکر صدیق کہن لگے عثمان اگے نبی پاک سن اگے میرا حیا ہو رسی ہن شاید کہ میرا تسی او حیا نہ کر دیں میں تاں کر کے دسیا نہیں اگے تے نبی پاک سن تاں انہاں میرا حیا بنیا سی اوے سن لو آپ مندے پینے آپ مندے پینے اگے نبی پاک سن دے تاں انہاں میرا تسی حیا کر دے سی میں سوچیا ہے ہن تسی پتہ نہیں انہاں حیا کرو کہ نہ کرو آکھیا حضرت جی نا ایویں نہ آکھو حضرت جی ایویں عثمان نو ایویں تے نہ آکھو اسی اج وی اوویں حیا کرنے ہم جویں سرکار دے زمانے چ تہاڈا حیا سی حضرت جی سن لو میں عثمان دا اے پرچی چھیتی نال ان کر کے خط کھولیا ان کر کے خط تے کی لکھیا ہے کہن لگے حضرت جی سن لو اے خط ویکھ لو اے خط لکھیا ہے حضرت جی ویکھ لو اے شام دی منڈی وچوں اے تاجراں اوتے مورا لا کے اے مینوں خط بھیج دتا ہے نا عثمان جی اسی 1000 اٹھ مال دا لد کے مدینے والے ٹور دتا ہے عثمان جی 1000 100 نہیں 2 نہیں 300 نہیں 1000 اٹھ لدیا مال دا اساں شام دی منڈی وچوں مدینے والے ٹور دیتا ہے حضرت جی گواہ بن جاؤ حضرت جی گواہ بن جاؤ اے پرچی بھی لے جاؤ 1000 اٹھ مدینے پہنچن والا ہے 1000 اٹھ اے تواڈے حوالے آ تے سارا غریباں تے ونڈ دیو نا حضرت جی اتھے تسی بکری دین لگے شرماندے ہو اللہ ایک میں صحابی دے بارے پڑھے ہیں تو اڈے دل نہ ہلے سین درو جمعہ پڑھنا واتے آندے پھر گل کی بنی ایک صحابی ایسا بھی سی اس خوابتاں ایویں کردہ سی سامان لے آکے نا کچھ چیز انہیں ایک خاص تھاں بنائی سی اوتھے ٹیر لا دیندا سی آپ نہیں سی کول کھوندا نہ جانے کتے میں سامنے ہوا تے لین والا شرمسار ہو جائے کتے لین والا شرمشار کتے شرمندہ نہ ہو جائے جنوں کنی لوڑے آپے پھڑے تے آپ ہی لے جائے یارے گار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بیمار ہو گئے ٹائم نے وفا نہیں کی تھی لیکن 2-4 گلاں سن لو بیمار ہو گئے 2.25 سال بعد حضرت جی انہاں دی عمر 63 سال نبی پاک دی عمر 63 سال فاروق اعظم دی عمر 63 سال حضرت عثمان دی عمر ایک روایت مطابق 80-84 سال ایک روایت مطابق 63 سال حضرت جی سن لو تیان دے نال یارے گار حضرت ابو بکر صدیق نے آپ دی تینوں بولایا عائشہ نو بولایا کہہ لگے نہیں بیٹی عائشہ بیٹیے مینوں ایویں لگن دیا ہون تیرا بابا تینوں جدائیاں دے جائے گا وہ سن لو مینوں لگن دیا ہون تیرا ابو تینوں چھڑ جائے گا اوے بیٹیاں والیوں باپ جو ایویں کبھی تیئے لگن دیا میں تینوں چھڑ جاواں گا اس بیٹی دے دل تے کی بیدیاں ہون گیاں اوے بیٹیاں والیوں سن لو تیان دے نال ماں جی عائشہ رو پئیاں
اکھاں چ پانی آ گئے آندیاں نے ابو جی آپ دی تی نو ایویں تے نہ کہو آکھیا بیٹی تاں کر کے کہن لگا جے میں فوت ہو جاواں بیٹی اور ایک حبشی غلام اور ایک حبشی غلام ایک ٹاچی دا بچہ ہے ایک سواری اٹھنی دا بچہ ہے نی بیٹی عائشہ اے امانتی عمر تک پہنچا دینی اے امانت عمر نو پہنچا دینی ماں جی عائشہ رو پئیاں نالے کہہ لگے نی بیٹی عائشہ سن لیں منو نواں کفن لیا کے او نہیں پہنانا نویاں چادراں لیا کے نہ پہنائیں ابو جی او کیوں آکھیا نی بیٹی عائشہ میرے پرانے کپڑے اے تو کے نا اے کٹ کے اے دیاں چادراں بنا لمیں اے ناچے منو کفن پہنا دینا ابا جی او کیوں کیا تواڈی بیٹی کول ابو جی انہیں بھی پیسے نہیں اپنے باپ نو جان لگے ہاں میں دو چادراں کفن دیاں ہی لے دیواں آکھیا نانا نی بیٹی عائشہ اے نویں کپڑیاں دی لوڑ اے نویں کپڑیاں دی لوڑ اے زندہ بندیاں نو ہوندی اے نویں کپڑیاں دی لوڑ زندہ نو ہوندی نی بیٹی عائشہ مرن والے نو کی لگے کپڑا پرانا ہے یا نویں فوت ہون والے نو کی پتہ ہے میں کپڑا سستا پایا یا مانگا پایا نی بیٹی عائشہ او پیسہ کسے ماڑے نو کپڑے لے دیں منو پرانیاں چادراں چے کفن پہنا دینا نی بیٹی عائشہ جی اونو عمل پسند آئے اللہ نو منظور ہویا تے اللہ جنت ریشمی حلے پہنا دے گا یارے گار حضرت ابو بکر صدیق آج دے دن اے بائی جمادی حسانی انا للہ و انا الیہ راجعون اے فوت ہو گئے انہوں حضرت صاحب غسل دین تو بعد کفن پہنا دیتا گیا نا انہاں دا جنازہ اٹھیا انگر کے مدینہ پاک دے بازار وچوں جنازہ لنگیا ایک مکان دا دروازہ کھلیا اندروں نکیاں نکیاں بچیاں باہر آئیاں نکے نکے معصوم بچے اے باہر آئے کہن لگے ایتھے جنازہ رکھ دیو ابو بکر صدیق دا صحابہ ٹھہر گئے نا اے بچیاں چمبڑ گئیاں چار پائی دے نال اے بچیاں رو پئیاں صحابہ بھی حیران ہیں حضرت فاروق اعظم اگے بڑھے کہن لگے بچیو جے میرے یار نے کوئی معاملہ وعدہ کاٹا بولیا گیا ہے میرے یار نو معاف فرما دیو جنازہ تے جان دیو اے بچے چمبڑ گیا نے کندن چاچوں مر پیچھے ہٹ جاؤ سانوں دو چار گلاں تے کر لین دے حضرت عثمان اگے بڑھے رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے اوے بچے ہو میرے والے ویکھو میں عثمان میں تاجر عثمان اے میرے یار دا جنازہ چمبڑ کے روندے کیوں پہ جے کوئی لین دین دا معاملہ ہے جے کوئی پیسیاں دا معاملہ ہے میں آپ دے یار دے قرضے ایتھے کھڑیاں ہی دین لی تیار ہاں اوے کون نہیں جاندا عثمان نو اوے کون نہیں جاندا عثمان نو اوے شام کوٹیا کون نہیں جاندا عثمان نو آکھیا ایتھے ہونے قرضے ادا کرنا اوے بچیو معاملہ کیے انہاں بچیاں دیاں چیخاں نکل گئیاں کہن لگے حضرت عثمان جی لین دین دا بھی معاملہ نہیں اصل چے گل لے اسی یتیم ساڑھے سر تے ابو کمان والا کوئی نہیں حضرت جی اے ساڑیاں بکریاں دا دودھ چو چو کے اے سانو رات مو آگے پلان والے اے ساڑھا خیال کرن والے آج سانو پوچھ لین دے او سانو کندے حوالے کر کے جا رہے نہیں آج راز کھلے ہے جنازہ روک کے نہ آکھے فاروق اعظم کہنے لگے اللہ دی قسم سانو پتہ ہی کوئی نہیں آئی نیک عمل ہونے آکھے سانو پتہ ہی کوئی نہیں حضرت جی اے جی عمل کریا کر انہاں آکھیا سانو خبر ہی کوئی نہیں بھی ایناں دا خیال کرن والا ابو بکر صدیق سی آج راز کھولے جدو جنازہ روکیا گیا ہے حضرت جی سونے نبی دے یار نو نبی پاک دے سجے پہلو جتھے نبی پاک دا اے کندہ مبارک
اندے برابر سر لیا کے یار غار حضرت ابو بکر صدیق دا رضی اللہ تعالی عنہ حضرت عمر فاروق نے اگے بڑھ کے جنازہ پڑھایا، فاروق اعظم جنازہ پڑھایا، آپ دی یار دا رو رو کے دعا منگیاں، حضرت عثمان، حضرت طلحہ، حضرت عبد الرحمن، اے چون ساتھیاں جناب فاروق اعظم، حضرت عثمان، حضرت طلحہ، حضرت عبد الرحمن انہاں دا بیٹا یہ اگے بڑھے، انہاں گوڑے نو آگے قبر چے لادی لایا اور نبی پاک دے گوانڈ ہمیشہ واسطے سپرد خاک کر دیتا گیا۔ انا للہ و انا الیہ راجعون، قیامت والا دن ہوئے گا۔ سب تو پہلے نبی پاک نے فرمایا سی سب تو پہلے میری قبر پھٹ جائے گی، میں آپ دی قبر چوں باہر آواں گا، میں سجے منے ویکھاں گا، میرا ابو بکر صدیق بھی کھڑا ہو جائے گا، میرا فاروق اعظم بھی کھڑا ہو جائے گا، یہ دو ہستیاں سب تو پہلے کھڑیاں ہون گیاں نبی پاک دے نال۔ اللہ آپ دے یار دے یاراں دے اللہ رحمت دا نزول فرما دے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔